طبیعتاں کافی بدل گئی ہیں. خیر میں اپنی گل لاواں گا. محبوب کریم صلی اللہ علیہ وسلم دے بارے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرمانن کہ میری ہالے جوانی دی عمر ہے تے میرے کول اپنیاں بکریاں نہیں, میں کسے دیاں مزدوری دے طور تے چرائی کریندا بکریاں نو. یعنی کہ آخ لو کہ مزدوری لے لیندا اور انہاں دیاں ساری دن بکریاں چرینیاں. آپ فرمانے نے حضور علیہ الصلوۃ والسلام جدو ہجرت فرمائی مدینے تو آپ دے نال سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ بھی نے آنے نے حضور دی ہوگی میرے نال ملاقات. دو میں یار میرے کو آ گئے, حضور بھی تے سیدنا ابو بکر صدیق بھی. حضور کیونکہ ہجرت فرما کے مدینے ٹرے, آپ فرمانے حضور میں ملے نہ تے حضور فرمایا اے عبداللہ کچھ پین نو ہے تیرے کول؟ سن پیاس لگی ہوئی ہے. آپ فرمانے میں عرض کی تھی یا محمد صلی اللہ علیہ وسلم میرے کول کوئی چیز نہیں. آپ فرمایا پھر دودھ دی دے چا, بکریاں تیرے کول نے, کو بکری چو کے سن دودھ پیوا چھڑ. آپ فرمانے میں عرض کی تھی یا رسول اللہ اے بکریاں دا میں مالک نہیں, میں مزدور ہاں, مزدوری دے طور تے بکریاں چرائینا تے چرا کے مزدوری لے لینا تے بکریاں سائیاں دیاں شامی سائیاں دے گھر پڑا چھڑنا. یا رسول اللہ میں مالک نہیں بکریاں دا, نہ بکریاں دا مالک ہاں نہ بکریاں دے دودھ دا مالک ہاں. اگر مالک ہوندا تے ضرور پیوا چھڑدا. ہن میں انہاں بکریاں دا امین ہاں, میں امانت خیانت نہیں کر سکدا. آنن جدو میں عرض کیتی نا تے ویکھو نا اگے بھی سردار انبیاء کھلوتے نے جیڑے امینہ دے بھی بادشاہ نے. محبوب کریم نے نا غصہ نہیں فرمایا. حضرت عبداللہ بن مسعود فرمانے نا حضور ناراضگی کیتی نہیں. آپ فرمایا عبداللہ کوئی گل نہیں, جے تو امین ہے نا انہاں بکریاں دا تے پھر امین رو, پر اے دس کہ کوئی ایس ریوڑ چ انج دی بکری ہے جیس آج تک دو دتے ہی نہ ہوئے. ہن تو امین انہاں بکریاں دیں جیڑیاں دودھ لیندیاں نے تے جیس آج تک دودھ لائے ہی نہیں, جیس آج تک دودھ دیتے ہی نہیں. آنن میں عرض کی تھی یا رسول اللہ ایک بکری ہے, میرا مالک بھی آند ہے کہ میں بھی ان دودھ دیندیاں نہیں ویکھیا تے حضور میں بھی ان کدی نہیں ویکھیا, نہ میرے مالک ویکھیا نہ میں ویکھیا, شروع تو اس آج تک دودھ دیتے ہی نہیں. حضور فرمایا مڑو بکری لے آ. حضرت عبداللہ بن مسعود فرمانے میں وہ بکری لے آیا, لیا کے پیش کی تھی. محبوب کریم صلی اللہ علیہ وسلم نے نا اپنے دستے شفا نو دستے شفقت نو اس بکری دیاں تھنا تے پھیریا. وَمَسَحَ الدَّرْعَ وَدَعَا فَحَافَلَ الدَّرْعُ. آپ فرمانے حضور دا دستے شفقت اس بکری دے تھنا تے پھرنا, جیس بکری آج تک دودھ دی نہ دیتا ان دے تھن دودھ نال بھر گئے. بکری دے تھن دودھ نال بھر گئے. اور گل اگلی بڑی سمجھن والی ہے. حضرت عبداللہ بن مسعود فرمانے نا حضور ناراضگی دا اظہار کیتا, رنج ہوئے جلے بکری دے تھن دودھ نال بھر گئے. حضور بکری آپ فرمانے نا آپ چوئی. اور ساڈا جا تک بیے کر جاوے تے انہاں کیے نا ماں چونی آ پیو آکھے تے وہ چوندہ وہ آندہ میں بیے کیتا ہے ابا, میں بی ایس کیتا ہے, میں پی ایچ ڈی کر لئیے, میں ایم فل کر لئے, اور میں مال ہی اپنا جے ڈنگر ہی چرہنے آئے تو میں پڑھن دی لوڑ کی آئی. لیکن ویکھو سردار انبیاء دا طریقہ. حضرت عبداللہ بن مسعود فرمانے حضور بکری چوئی, آپ دودھ پیتا, پھر سیدنا ابو بکر نو دودھ پیوایا, اور آپ فرمانے آخر تے اللہ تعالیٰ دے نبی نے میں نے بھی دودھ پیوایا. اے اخلاق رسول ہے جن اپنان دی ضرورت ہے. دوجے آستے نرمی پیدا کرنا, دوجے سپیس دینا, دوجے دے بھی خیالات دا احترام کرنا, جڑا کہ اسی چھڑ گئے. ساڑیاں تے محافل دے رویے ہی بدل گئے. اسی بے وضو محفل چاہ جانے ہیں, محفل چ بہ کے بھی درود و سلام دا نظرانہ نہیں بھیج دے, محفل چ عمدے بھی خالی ہاتھ ہاں جاندے بھی خالی ہاتھ ہاں.
اسی تے او امت ہاں، اسی تے او ہون دی قوم ہاں، ساڈے اے حالات نے امت دے کہ اسی جو جناب جدو پوری محفل سن لینے آخر تے اسی لنگر تے لڑ پونے ہیں، اسی لنگر ترتیب نال نہیں لے سکتے. ساڈے اخلاق دے اے حالات نے، ساڈے رویے دے اے حالات نے کہ لنگر تے ایک چوراں دے شاپر تے اسی لڑ پونے ہیں. کچھ عرصہ پہلے میں ایک پروگرام تے گیا تو اکثر پھر جڑے سیانے لوگ ہوندے نا محفل والے، وہ آندے جی تسی دعا لمبی کر چھڑیا تے اسی چول بانڈ لاں گے. وہ اس تو آندے نے کہ چلو کم از کم دعا چ اٹھن والے تے نہیں، نہ لڑن والے تے نہیں، جھگڑ سن تے نہ. تو میں ایک جگہ تے گیا تو انہاں کہ جی دعا تھوڑی لمبی کریا اسی چول بانڈ لئیے شاپراں وچ. خیر میں دعا کرن لگ پیا. وہ جو میں دعا کردیاں ویکھیا نا تے ایک بندہ ونڈی جاوے تے جویں سامنے لوگ بیٹھے نے، وہ ایک بندے نے انہاں شاپر دیتا چولاں دا، اس ٹھو ٹھو نہ لے کے اپنی چادر دے وچ لکا لیا. ہن میرے سامنے میں دعا کردا پیا اور نظر میری بالکل اون دے اوتے اس شاپر چولاں والا چادر دے وچ لکا کے نا تے کوئی ایک منٹ لگا ہوئے گا. اس دوجے نے آخیا کہ وہ مین تے شاپر دے نا، اس کہا دیتا نہیں، اس کہا مین تو کون دیتا، مین دے، تو مین چھڑ گیا تین یاد ہی نہیں رہا. اس دوجا شاپر بھی لے لیا. این مسجد دے وچ بیٹھے ہیں، ایک نو لکا لیا اور دا لا کے دوجا بھی لے لیا. اے حالات نے اج کل ساڈے میلاداں دے. اکثر میلاداں والے میلاد کریندے نے، بڑی لائٹنگ لیندے نے، بعد وچ پتہ لگدا ہے جناب لائٹنگ ہی جیڑی ہے ساری ڈائریکٹ لائی جاندی. بیٹا ہسن والیاں گلاں نہیں دوستو، یہ رون والیاں گلاں نے کہ مسلمان اس قدر کمزور ہو گیا جو نبی دا میلاد منین واسطے چوری کرنی پوندی، جدوں کہ ساڈے اسلاف دا طریقہ ہو. انہاں دے کول اننے مال دولت شاید موجود نہیں، انہاں دے کول اننے پیسے نہ ہے، اننے اختیارات نہ ہے، اننے انی جدت نہیں. وہ پورا سال ایک ایک روپیہ اکٹھا کر کے سال بعد میلاد منیندے اور حلال رزق نال منیندے، ایک ایک روپیہ اکٹھا کر دیا. تو میلاد تے اصل ہوئے کہ جیڑا تسی حلال طیب اور طاہر پیسیاں نال کراؤ اور دل دی پاکی نال کراؤ، چاہے کہ لائٹاں نہ لگن، چاہے کہ مولوی نہ ہون، چاہے کہ پیر نہ ہون، چاہے کہ نعت خان نہ ہون. آپ گھر وچ بہ کے چار جی گھر دے اکٹھے ہو کے بھی نعت پڑھ لیں گا نا تے حضور دے میلاد دی خوشی وچ ٹافیاں ونڈ چھڈے گا، سائیوں بھی قبول فرما لیں گے. جے نیت تیری ٹھیک ہوئی تو جے نیت ٹھیک نہ ہوئی جو مرضی کر لے انہاں دی بارگاہ وچ قبول نہیں ہو سکتا جے نیت ہی نہیں ٹھیک. حدیث شریف ہے نبی علیہ السلام نے فرمایا کہ جویں وضو تو بغیر نماز قبول نہیں نا، انج ہی حلال پیسے تو بغیر صدقہ بھی قبول نہیں. اور ساڑیاں لوگاں دے حالات یہ نے کہ ساری زندگی حرام کما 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 کے گواڈیاں تکلیفاں دے دے کے رشتہ داران اوکھیاں کر کر کے روپیے جوڑ لے، دوجیاں دیاں زمیناں تے قبضے کر کے پیسے جوڑ لے، لوگاں تنگ کر کے پیسے جوڑ لے، یتیماں دا حق کھا کے پیسے جوڑ لے، تے آخر تے کی کیتا میں جی حج کرن چلنا. ساری عمر ٹھگی لائی، ساری عمر دال آئے، یتیماں دے مال خود تھے اور مال کھو کے آکھیا ہن میں اللہ دے راہ خرچ کر دیاں گا تے میری بلے بلے ہو جائے گی. لوگاں دے نزدیک بلے بلے ہو سکتی ہے لیکن اصل بلے بلے ہوئے جیڑی رب دے نزدیک ہوئے. ساڈا او طریقہ خار ختم ہو گیا. ساڈے ایک کمزوری نے، ایک کمزوریاں جیڑیاں میں عرض کر رہے ہیں، ساڈی کمزوری دا معیار اور سننا جے. ساڈی کمزوری دا اے معیار ہے کہ اسی مسجد نماز نہیں پڑھ سکتے، اسی پیر نو شرینی دین واسطے چلے جانے ہیں. پیر دی قبر تے چادر چڑھنی چاہی دیئے. پیر صاحب دا عرس ہے، میں آنا قائلہ میں عرساں تے جان دا، میں نہیں آندا کہ عرساں تے جاؤ نا، لیکن کمزوری تو انداز دیں. نال دی گلی چ مسجد ہے، حضرت اس مسجد جانا پسند نہیں کر دے، 10 کلومیٹر تے پیر صاحب دا دربار ہے، اوتھے جناب انہاں حاضری ضرور دینی. کیا اے ایمان ہے؟ کیا اے مسلمان دیاں نشانیاں نے؟ اصل سب تو پہلے تے تیرا فرض ہے کہ تو نماز پڑھ.
پیر کول جانا بعد دی بات ہے. ساڈے لوگ پوری پوری رات جتھے عمرے دا ٹکٹ ہوئے سویرے 4 بجے تک باندھن کہ شاید ساڈا عمرے دا ٹکٹ نکل آئے. عمرے دے ٹکٹ آستے 4 بجے تک بہ سکنا ہے تے 4 بجے اٹھ کے فجر نہیں پڑھ سکتا. جدو کہ عمرہ سنت ہے اور نماز پڑھنا فرض ہے. اور پھر ماشاءاللہ عمریان بھی جڑے ٹکٹاں دے وہ اور ظلم کر دیں. وہ بھی تو دسنا ہوں شاید اس علاقے اتنا عمرے دے ٹکٹ دا رجحان نہیں ہے. جتھے زیادہ رجحان ہے عمرے دے ٹکٹاں دا ان عمرے دے ٹکٹ دے چھڑ دیں. تو میں کچھ دن پہلے ایک جگہ گیا تو اتھے بھی عمرے دا ٹکٹ آ تو میں انہوں نے التجا کی ہے کہ یار ایڈی زیادتی نہ کیتی کرو انہاں لوگاں نال, یار شور بند کراؤ, کوئی ایک بندہ اتھے کھڑا ہو جائے بچیاں کول. اچھا خیال فرماؤ دے وہ کردے کی نے عمرے دا ٹکٹ دے چھڑ دے. عمرے دا ٹکٹ 1,25,000 دا یا 3 دا. عمرے دا پیکیج ہے 3.5 لاکھ دا. وہ جیڑی روٹی اتھے عمرے دے کھانی ہے 50,000 دی, وہ کنا بن گیا 3.25 لاکھ. تے ٹکٹ کنے دا ہے 1.25 لاکھ دا. وہ 3.25 چو 1.25 لاکھ کڈو تے پیچھے 2 رہ گیا. وہ کسے چودھری دا یا ترکڑے دا تے نکلے ان تے کوئی نہیں رولا. ان دے آستے تو 1.25 لاکھ بھی آکھ لو فائدہ ہی فائدہ ہے. ٹھیک ہے. تے جیڑا ماڑا بندہ ہے مزدورہ بندہ ہے ان دا 1.25 لاکھ دا ٹکٹ نکل آوے تے وہ پریشان ہوندہ ہے کہ انہوں میں 2 لاکھ کتھوں اکٹھا کرنا ہے, وہ 2 لاکھ کتھوں جوڑنا ہے. ساڑھے لوگ کام میں اسی ادھا کرنے ہیں جیڑا کرنے ہیں. تو ساڑھیاں کمزوریاں نے کافی چیزاں ہیں. اور انہیں اسی لوگ محفل بیٹھے ہیں, شاید کوئی شریف بندہ جیڑا بھی کوئی ول جتی پا کے اول اس پا کے ہی نہیں آیا ہونا, تو جے پا کے آئے تو کوئی لکا کے اپنی بیٹھا ہے کہ حضور دی محفل جو حالات نے ساڑھے. اے ساڑھے حالات نے اپنے اندر جاتی ماریے. ساڑھے اخلاق میں بڑی کمزوری آ گئی. ساڑھے ال جناب پیر صاحب آ جانا سی آنے جناب مریدنی اگاں ہو کے سر تے ہاتھ دراوے, بدبختی ساڑھی. اور ایسے پیر دی بھی آخ لو وہ بھی کوئی لانتی قسم دا پیر ہے جیڑا جناب بی بی دے مڑ سر تے ہاتھ بھی دھر چھڑ دا. تو لانتی قسم دا مرید ہے جیڑا آدھا ہے کہ ساڑھی بچی دے سر تے ہاتھ دھرو. شریعت اجازت ہی نہیں دین دی, شریعت چھٹی نہیں دین دی کہ ایک جوان بچی 12 سال دی 11 سال دی 10 سال دی 8 سال دی بچی ہوئے اور جا کے امام مسجد کو پڑھے, کسے پیر صاحب کو جا کے بوے. اسا شریعت دیا دھجیاں اڑا کے رکھ چھڑیاں صرف اینا محافل دے چکر ایسے بلے بلے دے چکر میں نہ مناؤ محافلہ, میں آپ پڑھن آیا بیٹھا لیکن کچھ اپنے آپ نو بدلیے بھی صحیح, کوئی تبدیلی تے ساڈے اندر آوے. اسی اس قسم دے ساڈے حالات ہو گئے نے کہ یہودی عیسائی سن ویکھ کے ہسدے نے کہ یہ حالات نے مسلماناں دے. یہ تے شرما اور حیا والے آئے مسلمان, ہنان تے لوگ ویکھ کے فخر کر دے آئے. اور آج ساڈے یہ حالات نے کہ جنہ سانو دین دسنا ہے وہی ساڈا جناب بیڑا غرق کیتی بیٹھے اور اسی کرائی بیٹھے ہیں. سبحان اللہ. میں پیری مریدی دے خلاف نہیں, میں دربار تے جان دے خلاف نہیں, میں اس منین دے خلاف نہیں, لیکن ہر چیز شریعت دی پابندی چوے. جیڑی شریعت دی پابندی چ نہیں, چاہے وہ کوئی پیر ہے چاہے وہ کوئی مولوی ہے, وہ بدبخت ہے. جیڑا شریعت دا پابند نہیں. جدو ایک مریدنی آ گئی ہے تو ان دے سر تے ہاتھ دھرنا پیر دا کی کام میں جی؟ تو کی ضروری ہے کہ پیر صاحب ہاتھ دھرن؟ تو کی ذمہ داری اس مرد دی بندی جن دی بیٹی یا جن دی بیوی یا جن دی بہن پیر صاحب تو پیار لے رہی, کیوں لے رہے, کیوں ہاتھ دھرے پیر, کیوں کزن ہے کہ تجھے نال سلام لین؟ عجیب جا سسٹم آ گیا, کزن میں ان سلام لیں. یہی بد اخلاقی ہے, یہی بد عملی ہے. آج جناب والا باپ آخدا کہ میری بیٹی نے چھٹی ہوگی سکول یا کالج چو, چلو کوئی گل نہیں, میں آپ ایتھے نہیں, میں شہر گیا ہویا, اولا بھتریین فون کردا ہاں بھائی تو جا پترا جا کے لے آ بہن نو. ان دی وہ بہن ہے ہی نہیں, ان دی وہ محرم ہی نہیں, وہ کیویں لے آ سکدا ہے؟
باپ نو ہوش ہی نہیں. وہ آخ سکتا نہیں بہن بھائی نے. وہ بھائی تیرے بہن بھائی بنایا, بہن بھائی نہیں بننے. بہن بھائی وہ ہی نے جڑے اللہ تو رسول بنائے نے. تیرے کول نواں کی تو دین آ گیا, تیرے کول کتوں اختیار آ گیا کہ تو بہن بھائی بنائے گا. تو بس اسی ہر معاملے چی بد اخلاق ہو گئے ہیں. تھوڑا بدلن دی ضرورت ہے, اخلاق رسول اپنان دی ضرورت ہے, سیرت رسول صلی اللہ علیہ وسلم تے عمل کرن دی ضرورت ہے. اللہ تعالیٰ سان عمل دی توفیق عطا فرمائے, اخلاق بہتر کرن دی توفیق عطا فرمائے, اتحاد دی توفیق عطا فرمائے, عمل درست کرن دی توفیق عطا فرمائے, قرآن دی تلاوت دی توفیق عطا فرمائے, نمازاں دا پابند رہن دی توفیق عطا فرمائے. اور میری اکثر گلاں تھوڑیاں سخت ہوندیاں تے کئی لوگ آندے کہ پتہ نہیں پیراں دے خلاف ہے. میں خلاف نہیں, الحمدللہ میں آپ پیران مننا, پیران دے گھر بیٹھا, پیران دے گھر جمعیاں, پر الحمدللہ اسی پیر اس نو مننے ہاں جن دی سیرت میر علی علی ہوئے, جن دی سیرت حیات علی علی ہوئے. اسی انہاں سلام کرنے ہاں. پیر محمد حیات علی شاہ رحمت اللہ علیہ بیٹھے, ایک عورت آئی ضعیف بڈھی, تے او سنیا گلیا جپیاں والے پنڈ ایتھے بدر علی اچ, تو بڑے پرانے مرید ہے جپے. تو پڑھدے بھی حضرت صاحب پیر محمد حیات علی شاہ رحمت اللہ علیہ اتاراں رہے مولانا شمس الدین اتار کول رحمت اللہ علیہ, انہاں دے کول پڑھدے رہے اتاراں والے, تے نال ہی پنڈ جپیاں والا. تو پورا پنڈ ہی مرید آ. تو اتھے گئے نا, تے آپ دی ایک عادت ہے آپ راندے مسجد وچ آئے. تو کسے پیغام گلیا جی فلانی ضعیف عورت ہے, تو آندی میرے کول آیا نہیں جانا, تے پیر صاحب مہربانی کرن میں کوئی دین دے مسئلے دو پوچھنے. آپ فرمایا کوئی گل نہیں, میں نا دیگر دی نماز پڑھ کے جلے باہر نکلنا ہے تو میں آواں دا. دیگر دی نماز پڑھی, جیڑے نال نمازی سنگی, آپ فرمایا چلو اس بی بی دین دے مسئلے پوچھنے نے, انہوں وہ مسئلے دسیا گئے. تشریف لے گئے, انہاں منجی پائی آپ آستے, آپ بلکہ پیڑا پایا, پیڑے تے آپ بہ گئے تے منجی تے وہ عورت آئی. اس مسئلہ ایک پوچھیا, آپ جواب دے چھڑیا. دوجا جلے مسئلہ پوچھن لگی نا, تے اس نا ہاتھ ہنج گوڈے تے چلایا حضرت صاحب دے, پیر محمد حیات علی شاہ رحمت اللہ علیہ. آپ دے گوڈے تے ہاتھ لایا نا, تے آپ میں اٹھ کے کھلو گئے. آپ فرمایا نہ آپ دوزکی بن نہ میں دوزکی بنا, تو جیڑا دین دا مسئلہ پوچھنا ہے او پوچھو, میں تین دساں گا. اے عمل نہ کر. ہاتھ بھی کی میں لایا ضعیف عورت. اسی آگ چھڑنے خیر میرے ساڑھے جناب پیران دے سامنے بی بیاں دمال لامی پہن دا, سبحان اللہ. ساڑھے طریقے کاری بدل گئے, بندہ آکھن والی کوئی نہیں, پوچھن والی کوئی نہیں. ویکھو پیری مریدی جائز ہے, لیکن ہوش مند رہ کے پیری مریدی کرو. مرید کیس آستے ہوندے ہو, روحانیت آستے, دین آستے, طریقت آستے, شریعت آستے, یا اپنا بیڑا غرق کرن آستے. بیڑا غرق کرن آستے تو نہیں مرید ہووی دا نا, شریعت تے طریقت آستے ہووی دا. تے جے عمرہ لگ جاندیاں تے مرید پوچھیا بھی پیر تو کدی نہیں کرما لیا, روحانیت دن دیکھن. ہون تے آگے رجحان میں اگے عرض کیتی, ہر معاملے جی بازاری سسٹم ہے. پیری مریدی بازاری, ملاد بازاری, اور سارے سسٹم میں چیسی خرابی پیدا کر لی. جدو کہ سارے جڑے عمل ساڑے بزرگاں شروع کیتے ہیں نا, انہاں چ بڑا حسن آ, پیری مریدی چ بڑا حسن آ. لوگاں راہ لبدا رب دا, لوگاں دین دسیا جاندا, اللہ دے قریب کیتا جاندا, ملاد منائے جاندے حضور دی سیرت آستے, لوگاں حضور دے قریب کیتا جائے, حضور دی فضائل بیان کیتے جان, حضور دے مناقب بیان کیتے جان, لوگ بہ کے درود و سلام پڑھن, لوگ دعاواں کرن, آخر تے دعا ہوئے, لوگ حاجات پیش کرن اللہ دی بارگاہ, یا الہی تیرے نبی دی محفل چاہیں, آ بھی میرا معاملہ ہے, آ بھی میرا معاملہ ہے, اپنے نبی دا صدقہ حل فرما دے. انہاں چیزاں آستے معاملات ہے نا. آخر تے پھر دعا کیتی جاندی آئی, ساڑھے اسلاف دعا کر دیا, یا الہی تیرے نبی دی محفل چاہیں, اپنے نبی دا دیدار عطا فرما دے. ایک تمام چیزاں تو اسی بہت دور ہو گئے ہیں. اللہ تعالیٰ تو انت میں عمل دی توفیق دے وے. ٹائم کیا ہے؟ پائیں ٹائم نماز دی توفیق دے وے, اخلاق بہتر کرن دی توفیق دے وے. کتنا ٹائم ہو گیا جی گفتگو کر دیں. ان جڑیاں میں گلاں کیتیاں نا جی, جے تھواتھو عمل ہو پیا تے اے وی بہن ہے, تے جے صرف چسکا آکھو تے او میں تہاڈے نال سیدھیاں جی گلاں کر سکنا, چسکے والا کام سور میرے کول کوئی نہیں.
میں تو نہ سادیاں جیاں گلاں کرنیاں یا وہ کر چھڑیاں ہو سکے تے اناندے تے عمل کر لویا ہے آکھنا دسنا کم میں ساڈا دسیا خوب ادائیں نیت برکت تواڈی لوکو عمل کرو یا نہیں تے میں چوکیدار رسول اللہ دا تے گھر گھر دیواں ہوکا غفلت چھوڑ عبادت کر لو اے مولا دے لوکا اللہ تعالیٰ تو انت مینوں حضور دی سیرت تے چلن دی توفیق عطا فرمائے اخلاق اور اخلاص عطا فرمائے اللہ سن ادب والا بنائے محبتاں عطا فرمائے صلہ رحمی دی توفیق عطا فرمائے اچھا تعلق آپسی رکھن دی توفیق عطا فرمائے چو بازوئے شفاعت را کشائی بر گناہگاراں مکن محروم جامیراں دراں یا رسول اللہ وما علینا الا البلاغ المبین